السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب دو جڑے ستے ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولی بالمؤمنین من انفسهم ازواجہ امہاتہم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ جنت نو لے کے جائے گا، جنت نو لے کے جائے گا، اے پیار میرے آقا دا۔ جنہ جنہ دا ایمان تے عقیدہ ہے نا کہ کملی والے دا پیار جنت اندر لے کے جائے گا، ذرا ایک واری ہاتھ چوک کے کہو نا سبحان اللہ۔ اے ہدے تک بھی کئیاں دے ہاتھ تھلے نے جنہ جنہ دا ایمان ہے، اور میرا ایمان عقیدہ ہے کہ انشاءاللہ اس مجلس اندر کوئی بھی ایسا انسان نہیں بیٹھا جدہ اے عقیدہ نہ ہوئے کہ کملی والے دا پیار جنت اندر لے کے نہیں جائے گا۔ اس واسطے جدہ جدہ ایمان ہے ذرا سجا ہاتھ چوک کے ایک واری کہو نا سبحان اللہ، ذرا ایک واری پھر کہہ دو سبحان اللہ۔ ذرا پتہ چل جائے علاقے والے نو، پنڈ والے نو، محلے والے نو، اتفاق کالونی دے باسے نو کہ کملی والے دے غلامہ دا اجتماع، ذرا ایک باری دوویں ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ۔ گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ جنت نو لے کے جائے گا، اے پیار میرے آقا دا۔ مارا تے مارا کھا کے قرآن پڑھ دے رے، امت دے حق دعاواں سرکار کر دے رے، امت دے حق دعاواں سرکار کر دے رے۔ سب نبیاں نالوں وکھرائے حسن و جمال آقا دا،
گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے قرآن پڑھ در مارا تے مارا کھا کے رب نو پکار دا حضرت بلال آقا تو جند جان واردہ حضرت بلال آقا تو جند جان واردہ جنت دے وچوں پھردا ہے حضرت بلال آقا دا حمد و ثنا تعریفات کبریائی بڑائی یکتائی تنہائی شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی اللہ رب العزت دی ذات واسطے ہے درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین امام المتقین رہبر کل ہادی کل شمع سبل عبداللہ دے چان دکھیاں دے سجن نبیاں دے سردار میرے اور تہاڈے ساڈے سب دے دلاں دی بہار اعلی حضرت امام اعظم سیدنا جناب محمد الرسول اللہ جنہوں جنہوں اللہ تعالیٰ نے قوت گویائی عطا فرمائی یعنی بولن دی توفیق اللہ تعالیٰ نے عطا فرمائی ہے نا تے کملی والے دا نام نامی اس میں گرامی سن کے میں اکثر گل کیا کرنا کہ جنہوں اے کیا جاوے نا کہ کملی والے دا نام آیا تے درود پاک پڑھ انہوں میں کملی والے دا امتی نہیں ماندا کملی والے دا امتی او ہے کہ جدے کن اندر کملی والے دا نام نامی اس میں گرامی آئے او دی زبان چوں درود پاک دی چھل اور درود پاک دے جملے او دی زبان چوں ادا ہو جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلوات اللہ علیہ وسلم دی ذات گرامی دے آج دا اے عظیم و شان اور فقید المثال محفل شان مصطفیٰ پروگرام اور کانفرنس جس دا انعقاد کروان والے اس گاؤں دے تمام دوست احباب اور اس بستی دے سارے احباب گرامی اور بالخصوص ساڑھے معزز اور محترم بھائی محترم جناب حافظ محمد مقصود صاحب حافظہ اللہ تعالی اور بھائی محمد وقاص صاحب اور انہاں دے رفقا میری دعا ہے اللہ رب العزت میرے انہاں نوجوان بھائیاں دی اس محنت کوشش اور کاوش نو اپنی بارگاہ عالی اندر قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے ذرا ہولی کہہ دو آمین اور تھوڑا ہولی کہہ دو آمین اسٹیج سے تشریف فرمانے اس علاقے دے معزز علماء کرام میری مراد محترم جناب قاری طیب معاذ صاحب حافظہ اللہ تعالی محترم جناب قاری یاسین ساجد صاحب حافظہ اللہ تعالی اور میرے تو قبل بہت ہی عالمانہ فاضلانہ بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما رہے سن میرے بڑے بھائی برادر اکبر برادر مکرم محترم جناب قاری محمد شفیع آسی صاحب حافظہ اللہ تعالی اللہ رب العزت انہاں دے علم اندر عمل اندر عمر اندر رحمت اور برکت دا نزول فرمائے نقابت دے فرائض بڑے بہترین انداز نال انجام دے رہے نے میرے معزز اور بڑے بھائی برادر مکرم محترم جناب فضیلت الشیخ قاری عبدالرشید مزمل صاحب حافظہ اللہ تعالی اللہ رب العزت انہاں دی عمر اندر علم اندر رحمت اور برکت دا نزول فرما کے انہاں دی نقابت اپنی بارگاہ عالی اندر قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے اپنی گفتگو شروع کرن تو پہلے میں گزارش کرنا اتفاق کالونی دے اس مسجد دے امام و خطیب میری مراد محترم جناب مولانا قاری ظفر اقبال صاحب حافظہ اللہ تعالی کہ جتے بھی مجلس اندر تشریف فرمانے چونکہ میں انہاں دی فرسٹ ٹائم زیارت کرنی میں گزارش کرنا کہ اسٹیج تے تشریف لے ماشاءاللہ اللہ تعالیٰ تھانوں جزائے خیر عطا فرمائے عزت اور برکت عطا فرمائے میں نو بہت زیادہ خوشی ہو رہی ہے کہ الحمدللہ والسلام ورحمۃ اللہ وبرکاتہ کہ اس جگہ تے الحمدللہ اتنا اتفاق محبت اور پیار ہے اللہ تعالیٰ قیامت دیاں دیواراں تک اس اتفاق نو اور اس پیار نو اپنی بارگاہ عالی اندر قبول بھی فرمائے اور اس نو قائم اور دائم رکھے اشتہار تے علماء کرام دے عنوانات تسی پڑھے نے
میں ایک ادنا جا طالب علم اور میرے ذمہ ایک بہت اہم اور بڑا عظیم عنوان لگایا گیا ہے، محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں انشاءاللہ کوشش کراں گا کہ اس عنوان تے چند ایک گزارشات اور معروضات تہاڈی خدمت اندر پیش کراں۔ محبت رسول صلی اللہ علیہ وسلم اہم ایمان ہے، عین ایمان ہے۔ جس شخص دے دل اندر محبت رسول صلی اللہ علیہ وسلم موجود نہیں، اس شخص دی نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقہ، خیرات، نوافل، سنن، فرائض، تہجد، قیام اللیل، نفلی، فرضی، صدقہ، ایون کہ کوئی بھی عبادت اس شخص دی اللہ دی بارگاہ اندر قبول نہیں جس شخص اندر محبت رسول صلی اللہ علیہ وسلم موجود نہیں۔ بلکہ یہ ساریاں چیزاں بعد اندر نے، پہلے انسان دا ایمان لے کے آنا ہے، ایماندار ہونا ہے، اور ایماندار کوئی بھی شخص اس وقت تک بن ہی نہیں سکتا۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، او کما قال علیہ السلام۔ جس وقت تک انسان دے دل و دماغ اندر ساری دنیا دے نالوں بد کے کملی والے دی محبت اور کملی والے دا پیار جدے دل اندر نہیں ہے نا، وہ انسان مومن ہی نہیں۔ آئیے اسے عنوان دے میں چند گزارشات تہاڈے سامنے کرنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت صحیح معنی اندر میں نو بیان کرن دی اور سانو سارے نو سن سنا کے اودے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے، ذرا آمین کہہ دو۔ آئیے اللہ تعالیٰ دا قرآن سے مار فرمائیے۔ او مسلمانوں، میرے رب کریم نے فرمایا، اے وضحا دے چہرے والے آ، واللیل دیا زلفاں والے آ، مازاغ دے کاجل والے آ، علم نشرہ دے سینے والے آ، طٰہٰ دی شان والے آ، بدر منیر دے مقام والے آ، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی دے یدین پاک والے آ، قد نرا تقلب وجہک فی السماء دی پیشانی والے آ، وما ینطق عن الہوا دیا پاک بلیاں والے آ، یاسین والقرآن الحکیم دے تاج والے آ۔ فرمایا جی جی رب جلیل حکم کیے، فرمایا کملی والے محبوبہ اعلان کر دے۔ آؤ میرے مسلمان بھائیوں، میں ابتدا دے اندر بات عرض کرنا چاہنا ہوں کہ جدوں میری گناہگار زبان چو کملی والے دا نام نامی تے اس میں گرامی آئے، محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، ادب نال، احترام نال درود پاک پڑھنا۔ میرے مسلمان بھائیوں، جدوں کوئی بھی بندہ کملی والے تے درود پاک پڑھ داوے، کسرت نال تے محبت تے پیار نال درود پاک پڑھ داوے، او دیاں پریشانیاں آسانیاں دے اندر تبدیل کر دیتیاں جاندیاں نے، او دے دکھاں نو سکھاں دے اندر تبدیل کر دیتا جاندا وے، او دیاں مشکلاں نو آسانیاں دے اندر تبدیل کر دیتا جاندا وے، او دے رزق اندر بھی برکتاں پا دیتیاں جاندیاں نے، او دے مال اندر بھی برکتاں پا دیتیاں جاندیاں نے، او دے گھر اندر بھی جناب او دے گھر نو خوشی دا گہوارہ بنا دیتا جاندا وے، او دے گھر نو امن دا گہوارہ بنا دیتا جاندا وے۔ لہذا جدوں میری گناہگار زبان چو کملی والے دا نامی تے اس میں گرامی آوے، او دے محبت تے پیار نال درود پاک پڑھنا میں ابتدا اندر اس طرح کیوں نہ کہہ دوں کہ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب زبان پر جب زبان پر محمد کا نام آگ، صلی اللہ ہو، ذرا ایک باری کہہ دو صلی اللہ ہو۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ وہ جو بولے تو رحمت برسنے لگی، وہ جو بولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رب کا قرآن آ گیا۔
आओ मेरे मुसलमान भाइयों मैं अर्ज करना चाहना इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कमली वाले दा कलमा पढ़ने वालों हसनैन दे नाना जान नाल मुहब्बत ते प्यार दा जज्बा लेके बैठन वालों आओ तुहाडे सामने मैं मुहब्बत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नु बयान करना चाहना हूं। मेरे मुसलमान भाइयों दिल दे अंदर कमली वाले दी मोहब्बत पैदा कीजिए, दिल अंदर कमली वाले दा प्यार पैदा कीजिए। रब्बे करीम ने कुरान पाक दे 10वें पारे ते सूरह तौबा दे अंदर फरमाया कुल इन काना आबा व अबनाउकुम व इख्वानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौना कसादहा व मसाकिनु तरज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फ़ी सबीलिही फ़तरब्बसू हत्ता याति अल्लाहु बिअम्रिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। रब्बे करीम ने फरमाया ए कमली वाले सोने महबूबा जी रब्बे करीम हुक्म किए फरमाया अपनी जुबान नबुव्वत चो ऐलान कर दो ए दुनिया कायनात अंदर बसने वालों अपने मापियां दे नालों भी ज्यादा मोहब्बत अल्लाह ते अल्लाह दे रसूल नाल करनी में, अपनी बीवी बच्चियां दे नालों भी ज्यादा मोहब्बत अल्लाह ते अल्लाह दे रसूल नाल करनी में, अपने कुंबे कबीले ते खानदान नालों ज्यादा मोहब्बत कमली वाले महबूब पैगंबर दे नाल करनी में, अपने माल ते दौलत नालों ज्यादा मोहब्बत कमली वाले दे नाल करनी वे, अपनियां कोठियां ते बंगलियां दे नालों ज्यादा मोहब्बत कमली वाले दे नाल करनी है। एक कायनात दे आखिरी पैगंबर जड़ा कमली वाले दे नाल जड़ा तुहाडे नाल पूरी दुनिया तो वध के मोहब्बत ते प्यार करेगा ओनू अजर की मिलेगा, ओनू समर की मिलेगा, ओनू जज़ा की मिलेगी, ओनू बदला की मिलेगा। रब्बे करीम ने अपने महबूब पैगंबर दी जुबान नबुव्वत दे विचों ऐलान करवा दिता जड़ा लोगों कमली वाले दे नाल पूरी दुनिया तो वध के मोहब्बत करेगा उन्हों बदला ते जज़ा की मिलेगी। आओ तुहाडे सामने मैं हदीस मुबारक पेश करके बात नु वाज़े करना चाहना हूं। एक सहाबी चलते चलते कमली वाले दी खिदमत अंदर हाज़र होए ने आके रस कर देने कमली वाले महबूबा मतस्सा जरा फरमाइए क़यामत कदों आएगी, कमली वाले क़यामत कदों आएगी। हाथ बन के तेरे सामने इकट्ठी टुआर दे वासियां इर्दो गिर्द आने वाले कुरान और सुन्नत दे परवाने आओ जरा मैं दर्द दिल नाल तेरे सामने चंद गल्लां रखनियां चाहना हूं। इस सहाबी ने आके अर्ज की है कायनात दे पैगंबर मैं तस्सा जरा फरमाइए क़यामत कदों आएगी, क़यामत कदों आएगी जिदे मुतल्लक रब्बे करीम ने कुरान पाक अंदर फरमाया इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु अस्क़ालहा व क़ालल इंसानु मा लहा यौमइज़िन तुहद्दिसु अख़बारहा बिअन्न रब्बका औहा लहा। कमली वाले महबूबा क़यामत कदों आएगी, क़यामत दे मुतल्लक केड़ी क़यामत दे मुतल्लक सहाबी ने सवाल कीता वे ओ क़यामत दा नक्शा रब्बे करीम ने कुरान पाक अंदर इंज बयान कीता फरमाया इक़्तरबतिस साअतु वन शक्कल कमर कि रब्बे करीम ने इंज फरमाया इक़्तरब हिसाबुहुम वहुम फी गफलतिन मुरिज़ून। ओ क़यामत दे मुतल्लक सहाबी ने सवाल कीता वे ए कमली वाले महबूब पैगंबर क़यामत कदों आएगी। ओ क़यामत दे मुतल्लक अल्लाह करीम ने मंजर कशी कर दिया होया नक्शा बयान फरमाया यौम यफ़िर्रुल मरअु मिन अख़ीही व उम्मिही व अबीही व साहिबतिही व बनी लिकुल्लि इम्रिइन मिनहुम यौमइज़िन शअनुन युग़नी वुजूहु यौमइज़िन मुस्फ़िरा ज़ाहिकतुम मुस्तबशिरा व वुजूहु यौमइज़िन अलैहा गबरा तरहक़ुहा क़तरा उलाइकाहुमुल कफ़रतुल फ़जरा। इस क़यामत दे मुतल्लक सहाबी ने सवाल कीता वे ए कमली वाले महबूबा क़यामत कदों आएगी। कमली वाले ने फरमाया मेरे सहाबी क़यामत दे मुतल्लक सवाल करने वाले जरा मैनू दस ते सही तू क़यामत दे मुतल्लक की तैयारियां कर लिया ने, तेरियां क़यामत दे मुतल्लक तैयारियां की ने, की मेहनत ते की कोशिश कर ली है क़यामत दे मुतल्लक जड़ा मेरे कोलों सवाल पूछण वास्ते आ गए हो जरा मैनू दसो ना क़यामत दे मुतल्लक तुहाडी
تیاری کی ہے۔ صحابی نے عرض کی تھی کملی والے محبوبہ کچھ زیادہ تے نمازہ میں نہیں ادا کر سکے ہوں، میں تے فرضی نمازہ دا پابندہ کچھ زیادہ صدقہ تے خیرات نہیں کر سکے ہوں، لیکن کملی والے محبوبہ ایک گل ضرور ہے، میرے دل اندر اللہ کریم دی محبت موجود ہے، میرے دل اندر تہاڈی محبت موجود ہے، میرے دل اندر تہاڈا پیار موجود ہے، میرے دل اندر تہاڈی عقیدت موجود ہے، میرے دل اندر تہاڈی الفت موجود ہے، میرے دل اندر تہاڈی چاہت موجود ہے، میرے دل اندر تہاڈی مودت موجود ہے، میرے دل اندر تہاڈا پیار موجود ہے۔ اے کملی والے محبوبہ میں تہاڈے نال محبت بھی کرنا وا، میں تہاڈے نال پیار بھی کرنا وا، میں تہاڈے نال محبت تے پیار کرنا وا، پوری دنیا نالوں ود کے پوری کائنات نالوں ود کے میں تہاڈے نال محبت تے پیار کرنا وا۔ کملی والے محبوب پیغمبر نے فرمایا اے میرے پیارے صحابی اگر تیرے دل اندر رب کریم دا ڈر موجود ہے، اگر تیرے دل اندر رب کریم دی محبت موجود ہے، اگر تیرے دل اندر محمد کریم دی محبت موجود ہے، پھر غم کرم دی ضرورت نہیں، پھر پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں۔ اے میرے پیارے صحابی دنیا دے اندر تجھ دے نال محبت کرنا میں کل قیامت دا دن ہوئے گا تو دے نال ہی کھڑا کیتا جائے گا۔ دنیا دے اندر جدے نال محبت کرنا میں تینوں جنت اندر بھی دا ساتھ مل جائے گا، جنت اندر بھی دا پڑوس مل جائے گا، جنت اندر بھی دی ہمسائیگی مل جائے گی، جنت اندر بھی تیرا مکان دے مکان نال بنا دیتا جائے گا، جنت اندر بھی تیری کوٹھی دی کوٹھی نال بنا دیتی جائے گی جدے نال تو دنیا دے اندر محبت کرنا میں۔ مسلمان بھائیو پتہ کی چلے آؤ جڑا کملی والے دے نال محبت کردا ہوئے کل قیامت دا دن ہوئے گا، ایسے شخص نو کملی والے دا ساتھ مل جائے گا، ایسے شخص نو کملی والے دا پڑوس مل جائے گا، ایسے شخص نو کملی والے دی ہمسائیگی مل جائے گی، ایسے شخص نو کملی والے دا ساتھ مل جائے گا۔ اور میں قربان جاواں جس شخص نو کملی والے دا ساتھ مل جائے، جس شخص نو کملی والے دا پڑوس مل جاوے، جس شخص نو کملی والے دی ہمسائیگی مل جائے، او دے نالوں خوش نصیب اور کون ہو سکدا وے، او دے نالوں چنگا انسان اور کون ہو سکدا وے، او دے نالوں مقدرات بھاگاں والا انسان اور کون ہو سکدا وے، جنوں کملی والے دا ساتھ مل جاوے، جنوں کملی والے دی پڑوسگی تے کملی والے دی ہمسائیگی مل جائے۔ اج کسے دا مکان کسے ایم پی اے دے نال بن جائے، کسے دا مکان کسے ایم پی اے دے نال بن جائے، کسے دا مکان کسے ایم این اے دے مکان نال بن جائے، کسے دا مکان کسے وزیر اعظم دے مکان نال اٹیچ ہو جاوے، وزیر اعلیٰ دے مکان نال اٹیچ ہو جاوے، او پھلیاں نہیں سماندا تے لوکاں نوں دسدا پھردا ہے میرا مکان ایم پی اے دے مکان دے نال ہے، میری کوٹھی ایم این اے دی کوٹھی دے نال ہے، میرا بنگلہ وزیر اعظم دے بنگلے دے نال ہے، میرا محل وزیر اعلیٰ دے محل دے نال ہے۔ ہون گے ایسے لوگ بھی شان والے ہون گے، ایسے لوگ بھی مقام والے ہون گے، لیکن میں قربان جاواں اس بندے دی شان دا عالم کی ہوئے گا جنوں جنت بھی مل جائے گی، جنت اندر کملی والے دا ساتھ بھی مل جائے گا، جنوں جنت بھی مل جائے گی تے جنت اندر دا بنگلہ کملی والے دے بنگلے دے نال ہوئے گا، جدا مکان کملی والے دے مکان دے نال ہوئے گا۔ آؤ اگر چاہندے ہو کہ کملی والے دا ساتھ مل جائے، کملی والے دی پڑوسگی مل جائے، کملی والے دی ہمسائیگی مل جائے، آئیے پھر کملی والے دے نال محبت کیجئے، کملی والے دے نال پیار کیجئے، کملی والے دے نال الفت کیجئے۔ میں کس ہستی دے نال محبت دی گل کر رہا ہوں، میں کس ہستی دے نال پیار دی گل کر رہا ہوں، میں تے محبت تے پیار دیاں بولیاں اس ہستی دے متعلق انج بولنا چاہنا ہوں کہ آمینہ مائی دا ہلال بڑا سونا، چن عبداللہ دا بے مثال بڑا سونا۔ ذرا ایک باری پھر کہہ دو سبحان اللہ، جنوں جنوں کملی والے دا ساتھ چاہیے ذرا ایک باری پھر کہہ دو سبحان اللہ۔ آمینہ مائی دا ہلال بڑا سونا، چن عبداللہ دا بے مثال بڑا سونا، ویکھ کے سونے نو جنت اندر کدا ساتھ ملنا ہے محبت کرنے والے نو، ویکھ کے سونے نو سر پھڑ لے دایاں نے، سادیاں نو آکھن رل مل کے مایا نے، ویکھ کے سونے نو سر پھڑ لے دایاں نے، سادیاں نو آکھن رل مل کے مایا نے، اکھیاں نال تکیا جو ہے لال بڑا سونا،
چانے عبداللہ دا بے مثال بڑا سونا آؤ میرے مسلمان بھائیو عرض کرنا چاہنا میرے امام الانبیاء نو ماننے والو حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والو کملی والے دے نال محبت کریا کر کملی والے دے نال پیار کریا کر میں تے قرآن پاک نو پڑھے آوے خود اللہ کریم ہی اپنے پیغمبر نال محبت کر دینے خود اللہ کریم ہی اپنے پیغمبر نال پیار کر دینے اے کوئی تے وجہ ہے کہ قرآن پاک دے اندر رب کریم نے بے شمار مقامات اپنے پیغمبر دے نال محبت دا اظہار فرمایا وے اپنے پیغمبر دے نال پیار دا اظہار فرمایا وے آؤ نا رب کریم نے اپنے محبوب پیغمبر دے نال کنج محبت پیار دا اظہار فرمایا کت رب کریم نے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ ومنقص منہ قلیلا میں قربان جاواں کہ رب کریم نے انج کملی والے دے نال محبت دا اظہار فرمایا فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر میں قربان جاواں کہ رب کریم نے انج کملی والے دے نال محبت دا اظہار فرمایا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا کہ رب کریم نے اپنے محبوب پیغمبر دے نال انج محبت دا اظہار فرمایا فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا کہ رب کریم نے انج کملی والے دنال اپنی محبت دا اظہار فرمایا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین میں قربان جاواں کملی والے دے نال انج اس طرح محبت دا اظہار کیتا وے انج پیار دا اظہار کیتا وے میں قربان جاواں کہ رب کریم نے انج فرمایا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ذرا ایک باری پھر کہہ دو سبحان اللہ اور قرآن سن کے جدے دل اندر ٹھنڈ پئی ذرا ایک باری کہہ دو سبحان اللہ اور اے قرآن نورانی شیشہ اور اے قرآن نورانی شیشہ تے سدھی راہ دکھاوے جڑا اس تے عمل کماوے او سدھائی جنت جاوے ایک باری کہہ دو سبحان اللہ اللہ کریم قرآن پاک تے عمل کرن دی توفیق نصیب فرما دے اے دیکھو نا اے اللہ کریم خود اپنے محبوب پیغمبر دے نال اے محبت تے پیار دا اظہار فرما رہے نے بے شمار مقامات تے اللہ کریم نے اپنے محبوب پیغمبر دے نال محبت تے پیار دا اظہار فرمایا ہے اس واسطے تے میں گلی گلی کہندا پھرنا کہ دسا کی میں مصطفیٰ دی کڈی اونچی شان دسا کی میں مصطفیٰ دی کڈی اونچی اے جملہ مکمل کرنا ہے ذرا محبت تے پیار نال اپنی محبت تے پیار دا ثبوت دینا بلند آواز نال سبحان اللہ کہنا اوے دسا کی میں مصطفیٰ دی کڈی اونچی شان دسا کی میں مصطفیٰ دی کڈی اونچی شان دسا کی میں مصطفیٰ دی کڈی اونچی شان آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف وچ سارا ہی قرآن پڑھ کے تو ویکھ جڑا مرضی سپارا پڑھ کے تو ویکھ جڑا مرضی سپارا پڑھ کے تو ویکھ جڑا مرضی سپارا قسم خدا دی سانو میں کہنا قسم خدا دی سانو تے تسی سارے نے کہنا سب نالوں پیارا تے جنوں سب نالوں پیارے لگ جنے نا کملی والے اوہی بولے باقی چپ رہے نیٹی کیڑی گل ہے قسم خدا دی سانو ذرا محبت تے پیارا ٹھنڈ نہیں پئی قسم خدا دی سانو
قسم خدا دی سانو سب نالو پیارا قسم خدا دی سانو سب نالو پیارا تے جڑا سب نالو پیارا کملی والے نو جاندا تے پہچاندا نا او دی جزا او دا بدلہ او دا ثمر او دی جناب قیامت والے دن اللہ دی ہاں او دو پروٹوکول انہوں اللہ دی ہاں عزت افزائی کی ملے گی قیامت دا دن ہوئے گا جڑا کملی والے نو دنیا دے اندر سب نالوں زیادہ پیارا جاندہ ہے سب نالوں زیادہ کملی والے دے نال پیار کردہ ہے قیامت دا دن ہوئے گا اللہ کریم اس بندے نو جنت بھی عطا فرما دیں گے جنت اندر اپنے پیارے پیغمبر دا ساتھ بھی نصیب فرما دیں تے جنت پتہ کیڑی ملنی ہے اور جنت جی دے وچ ہمیشہ جوانی یار چلو جوان نہ بولن اے جڑے بزرگ بیٹھے نے اے تے بولن میں جوانی دی گل کرن لیا تے آرٹیفیشل جوانی نہیں شیخ ہے اے جڑی 5 روپیہ نال بندہ جوان ہوندا نا میٹر پیشا کردا ہے اس جوانی دی گل نہیں کر رہا پیور اوریجنل جناب عیسیٰ علیہ السلام دی عمر دی 32 سال دی جوانی جنت اندر ملنی ہے او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی بندہ راوی جائے نا راوی کی تھے بنا راوی دریا تے 8 دنوں دی پرانی مچھلی تے انج پانی چھڑک کے کہنے نے تازہ مچھلی ہاں جی لیکن جنت اندر اوہ پانی چھڑکی ہوئی تازہ مچھلی نہیں بلکہ پیور تازہ بالکل تازہ فریش مچھلی ہوئے گی اوہ جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی او دے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جی دے وچ زمردی زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بہے نے کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بہے نے اندازہ نہ جنت دا کدے لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے آؤ مسلمانوں عرض کرنا چاہنا میرے امام الانبیاء نو ماننے والوں حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والوں میں عرض کر چکے ہیں کہ اللہ بھی اپنے پیغمبر نال محبت کر دینے ہن میں دوسری گل کرنا چاہنا ہوں اللہ دے فرشتے بھی میرے کملی والے نال محبت کر دینے اللہ دے فرشتے بھی کملی والے دے نال پیار کر دینے میرے علماء کرام تشریف فرمانے ذمہ داری دے نال گل کرن دا دیا ہوں جامع ترمذی دے اندر صحیح سند دے نال حدیث مبارکہ موجود ہے آؤ میرے مسلمان بھائیو میرے امام الانبیاء نو ماننے والو حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والو جامع ترمذی دے اندر روایت موجود ہے ایک دن ایک فرشتہ رب کریم دی بارگاہ اندر حاضر ہو کے عرض کر داوے اے کائنات دے پروردگار اج میں زمین تے جانا چاہنا تے میں نو زمین تے جان دیا اجازتہ دے دیتیاں جامن میں زمین تے جانا چاہنا رب کریم نے فرمایا اے میرے فرشتے جی رب جلیل حکم ہوئے فرمایا میرے فرشتے بڑیاں صدیاں گزر گئیاں نے زمین و آسمان نو بنایا ہویا لیکن آج تک تو زمین تو آسمان تو زمین تے نہیں گیا ہوں اے میرے فرشتے آج تک تو زمین تے جان دیا اجازتہ نہیں طلب کیتیا ہوں آج تک تو زمین تے جان دیا اجازتہ نہیں منگیا ہوں اے میرے پیارے فرشتے آج تو زمین تے کیوں جانا چاہنا میں اے ذرا گل پلے بن کے لے کے جان والی میں عرض کرنا چاہنا کہ اللہ دے فرشتے بھی کملی والے نال محبت کر دینے رب کریم نے فرمایا اے میرے پیارے فرشتے تو آج کیوں زمین تے جانا چاہنا میں صدیاں گزر گئیاں کتنا عرصہ گزر گیا میں زمین و آسمان دا نظام بنایا وے آج تک تو زمین تے جان دیا اجازتہ نہیں منگیا آج کی میں زمین تے جانا چاہنا ہے کی لہن واسطے زمین تے جانا چاہنا ہے کیونکہ کوئی فرشتہ آسمان تو زمین تے آندہ وے کسے دیا نیکیاں لکھن واسطے کوئی فرشتہ زمین تے آندہ وے گناہ لکھن واسطے کوئی فرشتہ زمین تے آندہ وے نماز دا اجر تے ثواب لکھن واسطے کوئی فرشتہ زمین تے آندہ وے ذکر کرنے والیاں دی مجلس نو تلاش کرنے واسطے کوئی فرشتہ آسمانہ تو زمین تے آندہ وے نیکیاں تے گناہ لکھن واسطے آندہ وے اے میرے پیارے فرشتے آج تسی زمین تے کیوں جانا چاہندے ہو فرشتہ جواب دیندہ کائنات دے پروردگار آج میں آسمان تو زمین تے اس واسطے جانا چاہنا تاکہ میں کملی والے دی زیارت کر لوا تاکہ آخری پیغمبر دی زیارت کر لوا کملی والے محبوب پیغمبر دے رخ پر انوار دا رخ زیبا دا دیدار کر لوا کملی والے دے پیارے پیارے چہرہ پر انوار دی زیارت کر لوا ایک کائنات دے آشاغا میں
آسمان تو زمین تے کملی والے محبوب پیغمبر دے چہرے دی زیارت کرنے واسطے جانا چاہنا او کملی والے دا چہرہ جدے متعلق کہنے والے نے بڑی پیاری گل کیتی ہے کہ قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتے سجاوٹ کسے ماں نے آج تک اے ہو جیا نہیں جنیاؤ جمیں اپنی مرضی مطابق ہے بنیاؤ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریس دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا محمد بنا رب ذرا کہہ دو محمد بنا رب قلم توڑ دیتا آؤ میرے مسلمان بھائیوں میں عرض کرنا چاہنا ہوں فرشتہ عرض کردہ کائنات آخری ایک کائنات محبوب ایک کائنات الہ العالمین میں آخری پیغمبر دی زیارت کرنے واسطے جانا چاہنا ہوں رب کریم نے فرمایا جا میرے پیارے فرشتے زمین تے چلا جاؤ جا میرے محبوب پیغمبر دی زیارت کر کے آؤ اے میرے پیارے فرشتے آج تو کملی والے دا مہمان بن کے جا رہی میں آج تو پہلی واری زمین تے جا رہی میں اے میرے پیارے فرشتے جدوں کوئی کسے دا مہمان بن کے جاندہ تے خالی ہاتھ نہیں جاندہ بلکہ کچھ نہ کچھ لے کے جاندہ وے اے میرے پیارے فرشتے تو نبیان دے سردار دا مہمان بن کے جا رہی میں خالی ہاتھ نہیں جانا بلکہ رب کریم دی طرفوں ایک گفٹ لے کے جا ایک تحفہ لے کے چلا جاؤ خالی ہاتھ نہیں جانا بلکہ میں رب کریم دی طرفوں ایک گفٹ لے جا ایک تحفہ لے جاؤ رب کریم نے ایک گفٹ دیتا وے کملی والے نے ایک تحفہ دیتا وے میں قربان جاؤں او تحفہ کیے آسمان تو جبریل آسمان تو جبریل امین آئے نے آنکھ کملی والے دی خدمت اندر آدر ہوئے نے دعا سلام ہوئی ہے کملی والے دی زیارت ہوئی ہے آپ دے چہرہ پنانوار دی زیارت کی تھی ہے زیارت کرن تو باہر اے ذرا غور کرنا ان گفٹ والا ڈبہ کھلن لگا دے ان تحفے والا ڈبہ کھلن لگا دے ہے جناب جبریل امین آ کے رض کر دینے اے کائنات دے آخری پیغمبر میں جس وقت تواڈی خدمت اندر حاضر ہون واسطے اجازت منگیا ہوں رب کریم نے مینوں تواڈے واسطے ایک تحفہ تے گفٹ دیتا وے کملی والے فرماندے نے جبریل جی رسول امین حکم ہوئے فرمایا جبریل ذرا بولتے صحیح ہو کیڑا گفٹ جڑا رب کریم نے میں محمد کریم واسطے بھیجے آوے او کیڑا تحفہ ہے جڑا رب کریم نے میں محمد کریم واسطے بھیجے آوے جبریل امین عرض کر دینے اے کملی والے محبوب پیغمبر رب کریم نے فرمایا ہے اے میرے محبوب پیغمبر جڑی تواڈی بیٹی سجدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ فقیہہ محدثہ مفکرہ سجدہ فاطمہ الزہرا سلام اللہ کی علیہا صلوات اللہ کی علیہا رضی اللہ تعالیٰ عنہ اے کملی والے محبوب پیغمبر رب کریم نے فرمایا تواڈی بیٹی سجدہ فاطمہ نو میں جنتی ساریاں عورتاں دا سردار بنا دیتا ہے سجدہ فاطمہ الزہرا جنتی نوجوان عورتاں دی سردار بنا دیتی گئی ہے اے کائنات دے محبوب پیغمبر تواڈے نواسے حسن تے حسین نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے حسن جنتی نوجواناں دے سردار نے حسین جنتی نوجواناں دے سردار نے سجدہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہے میں قربان جاواں سجدہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہے جناب حسین جنتی مرداں دے جواناں دے سردار نے جناب حسن جنتی مرداں دے سردار نے انج دیاں گلاں نہ کریا کر کے اہل حدیث نبی نو نہیں مان دے اہل حدیث اہل بیت نو نہیں مان دے میں قسم اٹھا کے کہنا رب کریم دی قسم اٹھا کے کہنا میرا چلنا جناب حسین دے نال میرا اٹھنا جناب حسین دے نال میرا بیٹھنا جناب حسین دے نال میرا اوڑھنا بچھونا جناب حسین دے نال میرا مرنا جینا جناب حسین دے نال میرا کھانا پینا جناب حسین دے نال میری محبت جناب حسین دے نال میرا پیار اہل بیت رسول دے نال میں کیوں نہ اہل بیت رسول نال پیار کراں جدوں رب کریم نے قرآن پاک اندر اہل بیت دے نال محبت تے پیار دا اظہار انج کیتا ہوئے فرمایا انما میرا دل کر داوے اگر میں نو وقت اجازت دے میں ساری رات کوئی جملہ پڑھدا چلا جاواں میں ساری رات کوئی آیت مبارکہ دی تلاوت کردا جاواں اگر میں نو میرے مسلک اجازت دے اگر علماء کرام اجازت دے میرا تے دل کر داوے ایک ایک مسلمان دے پیشانی تے میں اس آیت مبارکہ نو
لکھوا دیواں تے درج کروا دیواں اگر علماء کرام اجازت دیون اگر میرا بس چلے تے اس آیت مبارکہ نو ایک ایک گھر دی دہلیز تے ایک ایک گھر دے چبارے تے تختی تے پھٹی لکھ کے لگا دیواں کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آؤ میرے مسلمان بھائیوں میں عرض کرنا چاہنا ہوں میرے امام الانبیاء نو ماننے والو حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والو آسمان تو اے فرشتہ آیا وے آسمان تو اے فرشتہ آیا جڑا آج تو پہلے کدے نہیں آیا آکے اس فرشتے نے کملی والے نو گفٹ دیتا وے پتہ کی چلے آؤ فرشتے بھی کملی والے دنال محبت کر دینے فرشتے بھی کملی والے دنال پیار کر دینے۔ آؤ میں اپنی بات نو اگے چلاواں میرے مسلمان بھائیوں اے جناب میں اللہ کریم دی گل کیتی وے میں رب کریم دا ذکر خیر کیتا وے میں اللہ دے فرشتیاں دا ذکر خیر کیتا وے۔ آؤ میں اپنی گل نو اگے چلاواں مسلمان بھائیو اے جتنے بھی پتھر نے اے بھی کملی والے دے نال محبت کر دینے اوے پتھر بھی کملی والے دے نال محبت کر دینے پتھر بھی کملی والے دے نال پیار کر دینے۔ میرے علماء کرام سجے کھبے تشریف فرمانے مسلم شریف اندر روایت موجود ہے تیرے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ یار کہہ دو صلی اللہ ہو یار ٹلے پہ گئے کہہ دو صلی اللہ ہو وہ سارے پڑھو درود سارے پڑھو درود رسول اتے رب نے وچ قرآن دے فرما دیتا آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے سانو پڑھن دا حکم فرما دیتا۔ اوے انہوں پتا سی اوے کیڑا کہندا کہ اہل حدیث درود پاک دے منکر نے سن اہل حدیث تاکیدہ اوے جناب آؤ مسلمان بھائیوں میں عرض کرنا چاہنا انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں بچ نماز دے پا دیتا اوے انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں بچ نماز دے پا دیتا۔ 31 چک والو سارے خوش ہو جاؤ سانو رب نے سونے دا امتی بنا دیتا۔ ذرا ایک بار کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم ہون جدوں میری زبان چوں بلکہ کسے بھی عالم دین دے بلکہ کسے بھی مسلک دے عالم دین دی زبان چوں کملی والے دا نامی اس میں گرامی آئے نا محبت نال درود پاک پڑھیا کرو۔ ذرا تھوڑا جنا گرمی دا ماحول بن گیا ہے درود پاک پڑھو نا ذرا چھل لاوے درود پاک دی ایک بہار پیدا ہو جائے ایک ذرا ٹھنڈ پہ جائے کیونکہ میرا ایمان ہے جدوں بندہ درود پاک پڑھدا ہے سینے چ ٹھنڈ پہ جاندی ہے ہونٹاں تے کھنڈ پہ جاندی ہے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ میرے مسلمان بھائیوں میں عرض کرنا چاہنا ہوں میرے امام الانبیاء نو ماننے والو حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والو کملی والے محبوب پیغمبر جناب اس طرح مدینہ شریف چو نکلے نے مدینہ منورہ چو نکلے نے نال سجے کھبے کملی والے دے یار کملی والے دے جان سار صحابہ کرام بھی موجود نے سیدنا مولا صدیق اکبر سیدنا مولا عمر بن خطاب سیدنا مولا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ رضوان اللہ کی علیہ مجمعین میرے مسلمان بھائیوں انج کر کے جناب محترم چل دے جا رہے نے۔ آؤ مسلمان بھائیوں میں عرض کرنا چاہنا ہوں میرے امام الانبیاء نو ماننے والوں حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والوں انج کر کے چل دے جا رہے نے چل دیا اور پہاڑ تے پہنچے نے ذرا توجہ میری طرف کیجئے میرے محترم بھائیوں کملی والے محبوب پیغمبر جناب صحابہ کرام چل دے جا رہے نے چل دیا میں گلہ اختتام دی طرف لے کے جانا چاہنا ہوں کملی
والے احد پہاڑ تے تشریف فرما ہوئے نے کملی والے احد پہاڑ تے جلوہ گر ہوئے نے نال مولا صدیق اکبر بھی تشریف فرما نے نال مولا عمر بن خطاب بھی موجود نے نال مولا عثمان غنی بھی موجود نے میں قربان جاواں اہلاً صلحہ سہلاً مرحبا خوش آمدید ساڈے محبوب ساڈے بہترین واعظ مقرر تے خطیب محترم جناب حفیظ الرحمان بلوچ صاحب تشریف لے آئے نے ذرا توجہ میری طرف کرنا میرے محترم بھائیو میں مسلمان بھائیو عرض کرنا چاہنا ہوں انج کر کے کملی والے محبوب پیغمبر احد پہاڑ تے جس وقت جناب جلوہ گر ہوئے نے فرجف بہم اچانک احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے احد پہاڑ تے لرزہ تاری ہو جاندہ وے احد پہاڑ نے اس طرح ہلنا شروع کر دیتا آؤ میرے مسلمان بھائیو میں تے محبت تے پیار نہ لینج کہنا وا آج کملی والے احد پہاڑ تے جلوہ گر ہوئے نے آج مولا صدیق اکبر جناب احد پہاڑ تے جلوہ گر ہوئے نے آج مولا عمر بن خطاب احد پہاڑ تے جلوہ گر ہوئے نے آج مولا عثمان غنی احد پہاڑ تے جلوہ گر ہوئے نے میری محبت تینج کہن دیئے احد پہاڑ محبت نال ہلنا شروع کر دیتا ہوئے گا احد پہاڑ نے پیار نال ہلنا شروع کر دیتا ہوئے گا الغرض احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہوئے مسلمان بھائیو اچانک جس وقت احد پہاڑ نے ہلنا شروع کیتا ہے کملی والے نے فَضَرَبَ بِرِجْلِهِ کملی والے نے اپنی ایڑی مبارک انج کر کے احد پہاڑ تے ماری نالے زبان نبوت چو فرمایا اس وہ توہر اے احد پہاڑ رک جا ٹھہر جا اے احد پہاڑ رک جا تینوں پتہ نہیں آج تیرے اوپر اللہ دا آخری پیغمبر موجود ہے اے احد پہاڑ آج تیرے اوپر صدیق اکبر موجود نے آج تیرے اوپر ایک صدیق موجود ہے ایک اللہ دا پیغمبر موجود ہے دو شہید یعنی عمر بن خطاب مولا عثمان غنی موجود نے اے احد پہاڑ رک جا تھم جاؤ اے احد پہاڑ ٹھہر جا تیرے اوپر ایک اللہ دا نبی موجود ہے ایک صدیق موجود ہے دو شہید موجود نے میں قربان جاواں ادھر کملی والے نے اپنی زبان نبوت وچوں جس وقت حکم جاری فرمایا ہے نا مصور کھینچ وہ نقشہ جس میں یہ سپاہی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو مسلمان بھائیوں میں گل کسے نتیجے تے لے کے جاواں گا میں مسلمان بھائیوں عرض کرنا چاہنا مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ سپاہی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو میرے مسلمان بھائیوں ادھر کملی والے نے زبان نبوت وچوں جس وقت فرمایا احد پہاڑ رک جا ٹھہر جا تھم جاؤ میں قربان جاواں احد پہاڑ فوری رک جاندا ہے احد پہاڑ فوری تھم جاندا ہے احد پہاڑ فوری رک جاندا ہے احد پہاڑ نے لرزہ جناب تاری جڑا احد پہاڑ تے تاری ہویا سی وہ بالکل سکتے دے اندر جناب تبدیل ہو جاندا وے احد پہاڑ اپنی جگہ تے رک جاندا وے میں قربان جاواں میرے محترم بھائیو جس وقت احد پہاڑ رکیا ہے احد پہاڑ نے رکیا ہے تے تینوں مینوں سبق دیتا ہے احد پہاڑ نے رک کے اپنی محبت دا اظہار کیتا ہے احد پہاڑ نے تھم کے اپنی محبت دا اظہار کیتا ہے احد پہاڑ نے روک کے اپنے پیار دا اظہار کیتا ہے اپنی عقیدت دا اظہار کیتا ہے اہلاً سہلاً مرحبا نعرہ تکبیر ذرا ہولی آواز نال نعرے دا جواب دو حالات بڑے خراب نے نعرہ تکبیر محترم جناب قاری حفیظ الرحمان بلوچ صاحب محترم جناب قاری حفیظ الرحمان بلوچ صاحب اصل چنا علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ شیخ مکرم اصل چنا میری پہلی مرتبہ شیخ نال زیارت ہو رہی ہے تے محترم بھائی تشریف لے آئے نا تے میں سمجھا بھی بلوچ صاحب تشریف لے آئے نے اس واسطے میں نہ ذکر کیتا ہے تے چلو کوئی بات نہیں ساڈے وہ بھی محترم پیارے بھائی نے دعا کرو ساڈے نوجوان خطبات یا عمرہ اندر اللہ تعالیٰ برکت دا نزول فرمائے یار اپنے واسطے جدو تہاڈے واسطے دعا کریے تے بڑی آمین کہندے ہو علماء واسطے جدو دعا ہوئے نا تے ادو بھی آمین کیا کرو الہ العالمین جتنے ساڈے نوجوان مبلغ واعظ خطیب اور مقرر نے انہاں دیاں جوانیاں اندر برکت نازل فرما دے انہاں دی عمرہ اندر برکت نازل فرما دے اور میرے محترم بھائیو احد پہاڑ رکیا ہے احد پہاڑ تھم گیا رک کے احد پہاڑ نے تینوں میں سبق کی دیتا ہے آؤ میں اپنی گلاں اختتام دی طرف لے کے جانا وا جدوں کملی والے محبوب پیغمبر نے فرمایا احد پہاڑ رک جا تھم جا ٹھہر جا احد پہاڑ رک جاندا وے احد پہاڑ نے رک کے تینوں میں سبق دیتا وے تے درس دیتا وے اپنی محبت دا اظہار کیتا وے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد
محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ میرے مسلمان بھائیو میں ایک لمحہ فکریاں دینا چاہنا، میں ایک سبق دینا چاہنا ہوں۔ ایک پاسے مدینے دا اور پہاڑ، کملی والے نے ایک مرتبہ رک جان دا حکم دیتا ہے، اور پہاڑ نے دوجی گل نہیں کیتی تے فوری رک گیا۔ دوجے پاسے آجدہ مسلمان ہے، کملی والے نے زنا تو روکیا پر آجدہ مسلمان نہیں رکیا، کملی والے نے جوبے تو روکیا پر آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے جناب گانیاں تے موسیقی تو روکیا، آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے سود خوری تو روکیا، آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے بے پردگی تو منع کیتا، آجدی بہن بیٹی تے بیوی نہ رکی، کملی والے نے اپنے چہرے تے رندہ پھران تو روکیا پر آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے نماز نہ پڑھن تو روکیا، نماز پڑھن دا حکم دیتا، لیکن مسلمان بے نمازی بن گیا۔ جناب میرے مسلمان بھائیو کملی والے نے غریباں دا حق زبر کرن تو روکیا، لیکن آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے ماپیاں دی نا فرمانی تو روکیا پر آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے علماء کرام دی توہین تو روکیا پر آجدہ مسلمان نہ رکیا۔ آجدہ مسلمان بول دے تے علماء دے خلاف، آجدہ مسلمان زبان کھول دے تے علماء دے خلاف، آجدہ مسلمان وک مک کر دے تے علماء دے خلاف۔ تیری میری نجی محفل دے اندر غیبت ہووے تے علماء دی ہووے، تیری میری مسجد دے اندر غیبت ہووے تے علماء دی ہووے، میں تے تعجب کرنا ایسے لوگاں تے نالے علماء دے پیچھے نمازاں پڑھ دے نے، نالے علماء دیاں غیبتاں کر دے نے، نالے علماء دے پیچھے جمعے پڑھ دے نے، نالے علماء تے کیچڑ اچھال دے نے، نالے علماء دے پیچھے جمعے پڑھ دے نے، نالے علماء دے جناب عیباں تو پردہ اٹھان دے نے، انہاں دی عیب کشائی کر دے نے۔ میں مسلمان بھائیو کملی والے نے علماء کرام دی توہین تو روکیا، آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے یتیمہ دا مال ہڑپ کرن تو روکیا، آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے جناب رشوت خوری تو منع کیتا، آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے حرام خوری تو روکیا، آجدہ مسلمان نہ رکیا، کملی والے نے شراب تو روکیا، آجدہ مسلمان نہ رکیا۔ ایک پاسے اور پہاڑ، ایک پاسے اور پہاڑ، مصور کھینچ وہ نقشہ، میرا دل کردہ ہے ساری رات اگر میں نے وقت اجازت دے وے تے میں خود جملہ پڑھدا جاواں۔ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو، ادھر احد پہاڑ رک گیا۔ کملی والے دا ایک فرمان سن کے اپنی محبت دا اظہار کیتا وے، اپنے پیار دا اظہار کیتا وے۔ ادھر آجدہ مسلمان ہزارہ احادیث سن کے بھی نہیں رکدا، ہزارہ احادیث سن کے بھی نہیں تھمدا، اپنی منمازیاں کردہ جا رہا وے، اپنی مردیاں کردہ جا رہا وے۔ کدے کہندہ مولانا خالہ ناراض ہوندی ہے، کدی کہندہ پھوپھی ناراض ہوندی ہے، کدے کہندہ مولانا اماں جان ناراض ہوندیاں نے، کدے کہندہ اماں جان ناراض ہوندیاں نے، کدے کہندہ ویر ناراض ہوندے نے، کدے کہندہ پہنا ناراض ہوندیاں نے، کدے کہندہ ہمسائے ناراض ہوندے نے۔ اوے اللہ دے بندیاں تو اللہ کریم نو ناراض کر کے نہ رشتہ داراں نو راضی پیا کرنا میں، تو اللہ دے رسول نو ناراض کر کے نہ رشتہ داراں نو راضی پیا کرنا میں قسم اٹھا کے کہنا اگر مسلمان تیرے دل اندر محبت رسول موجود ہوندی، اگر تیرے دل اندر محبت رسول موجود ہوندی، کملی والے دا پیار موجود ہوندا، کدے مسلمان رشوت خوری نہ کردا۔ اگر مسلمان دے دل اندر کملی والے دا پیار موجود ہوندا، کدے مسلمان زناکاری نہ کردا، کدے مسلمان حرام خوری نہ کردا، کدے مسلمان چوکا چرستیاں تے کھڑا ہو کے غیر محرم بہن بیٹی عزت اس بیٹی دی عزت نو اپنی نگاہاں نال تار نہ کردا۔ اگر مسلمان دے دل اندر محبت رسول موجود ہوندی، کدے جناب سودی لین دین نہ کردا، سودی کاروبار نہ کردا۔ اگر اج مسلمان دے دل اندر حقیقی معنی اندر محبت رسول موجود ہوندی، کدے علماء دے خلاف اپنی زبان نہ کھولدا، کدے علماء تے زبان درازی نہ کردا۔ پتہ چلیا اج دے مسلمان دے دل اندر محبت رسول موجود کوئی نہیں، اج دے مسلمان اندر محبت رسول دا جذبہ کوئی نہیں۔ خدا را صاحبان تو آن والا دین دا ایک ادنا جا نوکر تے چوکیدار تے طالب علم، قرآن و حدیث دا ایک چھوٹا جا ادنا جا خادم، اے جناب اپنی خادمی تے نوکری تے چاکری کر دیا ہویا ہاتھ بن کے تیرے سامنے عرض کر داوے خدا را اپنے دل اندر کملی والے دا پیار پیدا کر لے، کملی والے دی محبت پیدا کر لے۔ بعض آجا حرام خوری تو، بعض آجا سود خوری تو، بعض آجا رشوت خوری تو، بعض آجا داڑی نو کٹوا کے گندے ندی نالیاں دے اندر پھینکن تو جان دا نہیں اس داڑی دا شان تے مقام کیے۔ بعض آجا ماپیاں دی نافرمانی کرن تو، بعض آجا یتیماں دا مال کھان تو۔ آؤ میرے مسلمان بھائیو ایک پاسے اور پہاڑ تے کملی والے نے اور پہاڑ نو ایک مرتبہ رک جان دا حکم دیتا ہے۔ اور پہاڑ نے محبت تے پیار دا اظہار کیتا وے، اور پہاڑ رک جاندا وے۔ پتہ کی چلیا اور پہاڑ بھی کملی والے دے نال محبت کردا
وے اور پہاڑ بھی کملی والے نال پیار کردا وے آؤ میرے مسلمان بھائیو میں آخری گلاں کر کے اپنی بات مکمل کرنا چاہنا ہوں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آؤ میرے مسلمان بھائیو میرے امام الانبیاء نو ماننے والو حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والو میں عرض کیتا ہے پتھر بھی کملی والے نال محبت کر دینے ہن میں آخری گلاں تے اکتفا کراں گا میں عرض کرنا چاہنا اے جڑے درخت نے اے بھی کملی والے دے نال محبت کر دینے اے درخت بھی کملی والے دے نال پیار کر دینے قتل الانسان ما اکفرا اے تے انسان بدبخت جڑا کملی والے دے نال محبت نہیں کردا بس میں چوکاں چ کھڑے ہو کے غلام یا رسول میں موت بھی قبول ہے نعرے مار کے چپ کر کے گھر بیٹھ کے کہندا میں کملی والے دے نال محبت دا حق ادا کر دیتا ہوں لیکن میں قربان جاواں ادھر میں عرض کرنا چاہنا ہوں اے درخت بھی کملی والے دے نال محبت کر دینے بخاری مسلم شریف اندر حدیث مبارکہ موجود ہے جس وقت مسجد نبی تعمیر کی گئی ہے نا میں قربان جاواں اس مسجد نبی دے اندر کملی والے خطبہ دیا کر دینے ایک کھجور دا تنا تے اس تنے دے نال ٹیک لگا کے کملی والے خطبہ ارشاد فرمایا کر دینے میں قربان جاواں تھوڑا جہا عرصہ گزریا ایک صحابیہ ایک طیبہ طاہرہ زاہدہ فقیہہ محدثہ ایک صحابیہ نے کملی والے محبوب پیغمبر نو منبر رسول دا تحفہ دیتا منبر رسول دا گفٹ دیتا ہے مسجد نبی دے اندر منبر دا تمام کروایا میں قربان جاواں کئی نیکیاں بیبیاں دے حصے اندر آئیاں نے اور میں قربان جاواں مسجد نبی دے واسطے جگہ لے کے دین والے عثمان غنی نے تے اس مسجد نبی دے اندر منبر رکھوان والی ایک عورت ذات ہے نا میرے مسلمان بھائیوں میں قربان جاواں گل اختتام دی طرف مختصر گلاں کر کے بات نو مکمل کرانا اس عورت نے جس وقت منبر دا تحفہ دیتا ہے نا انج کر کے جمعہ دا دن ہویا وے تے کملی والے محبوب پیغمبر اس منبر تے اس کھجور دے تنے نو چھوڑیا منبر تے تشریف فرما ہوئے نے منبر تے جلوہ گر ہوئے نے نا منبر تے جلوہ گر ہو کے کملی والے نے خطبہ پڑھنا شروع کیتا وے الحمدللہ نحمدہ ونستعینہ کملی والے خطبہ پڑھ دے جا رہے نے ادھر جڑا کھجور دا تنا ہے نا اے چھم چھم رون لگ پیندا ہے اے چھم چھم آنسو بہان لگ پیندا وے صحابہ کرام بیان کر دینے اس جناب تنے دے وچوں کھجور دے تنے چوں اس درخت چوں انج رون دیاں آوازاں آ رہیاں نے جویں جناب چھوٹا بچہ روندا ہے جویں چھوٹا بچہ بلکدا تے بل بلاندا وے ایویں کھجور دے تنے چوں رون دیاں آوازاں آ رہیاں نے سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے میں قربان جاواں اے جناب تنا کملی والے دی جدائی اندر بے قرار ہو گیا کملی والے دی جدائی اندر رون لگ جاندا وے میں قربان جاواں رحمت للعالمین پیغمبر تو کملی والے تیری رحمت تو قربان جاواں کملی والے تواڈی شفقت تو قربان جاواں جس وقت کملی والے محبوب پیغمبر نے ایک کھجور دے تنے نو روندا ہویا ویکھیا کملی والے محبوب کولوں جریا نہیں گیا وے کملی والے محبوب نو کولوں برداشت نہیں کیتا گیا احتیاج دا سنگ دل مسلمان او جدے سامنے ماپے بھی روندے رہ جاون حضرت تے دل تے جناب دے کنا تے روح تک دے کنا تے جوں تک نہیں رنگدی دے دل تے اثر نہیں کردا احتیاج دا مسلمان دے سامنے سکا ویر بھی ایڑیاں رگڑ رگڑ کے رو رہا ہوے دے کنا تے جوں تک نہیں رنگدی احتیاج دا مسلمان دے سامنے سکی ماں جائی پہن بھی اکھاں چوں آنسو بہا رہی ہوے دے کنا تے جوں تک نہیں رنگدی احتیاج دا مسلمان اتنا سنگ دل ہو چکیا وے اتنا پتھر دل ہو چکیا وے ادھر کملی والے محبوب پیغمبر نے جناب تنے نے رونا شروع کیتا وے تنے نے بدکنا جس وقت تنے نے رونا شروع کیتا کملی والے نے منبر رسول چھڑیا تے منبر رسول چھڑ کے انج کر کے تنے نو اپنے سینے تے نال لگا لیا کملی والے محبوب پیغمبر نے انہوں تسلی دیتی انہوں دلاسا دیتا انہوں حوصلہ دیتا جس وقت کملی والے نے اس تنے نو حوصلہ دیتا وے اس تنے نو تسلی تے دلاسا دیتا تنے نے رونا بند کر دیتا تنے نے رونا بند کر دیتا او ایک مسلمانوں 31 ٹوار اندر رہنے والوں تنے نے رو کے آنسو بہا کے اپنی محبت دا اظہار کیتا وے دعا کر اللہ تیرے میرے دل اندر بھی ان دی محبت پیدا فرما دے میں پوچھنا میں سوال کرنا 31 ٹوار دے باسیا تنے نے چند منٹ تے چند گھنٹے تے چند کڑیاں گزاریاں نے تے اتنا بے قرار ہو گیا کملی والے دی جدائی اندر اکھاں چو زارو قطار
وہ دی آنسو جاری ہو گئے نے تنے نے رونا شروع کر دیتا ہے وہ دی ہچکیاں بنج گئیاں نے مسلمانہ کدے تم ہی کملی والے دی محبت اندر اس طرح بے قرار ہوئے ہیں اور کدے تنہائی اندر جا کے تم ہی کملی والے دی یار اندر ہی میں اکھاں چو آنسو بہائے کدے تہجد دے وقت اٹھ کے تم ہی کچھ دعا کی تھی الہ العالمین اگر سانو زندگی دے اندر اینا اکھاں دے نال کملی والے دی زیارت دا موقع نہیں ملیا شاہا سانو خواب اندر ہی کملی والے دی زیارت دا موقع میسر ساڑھے تے خواب اندر عمران خان دا جدوں آوے ساڑھے تے خواب اندر جدوں بھی آئے گی مہنگائی دی خبر آئے گی لیکن قربان جائیے صحابہ اکرام جدوں بھی خواب آئے تے خواب اندر کملی والے دی زیارت ہوئیے میں کتاب سیر و علام النبلاء دے اندر پڑھے ہے حضرت انس بن مالک صاحب کہہ دو رضی اللہ تعالی جدوں صحابی دا نام آئے تے کی کہنا ہے ہولی بولیا جے کی کہنا ہے ایتھے کوئی کالا تے نہیں بیٹھا ذرا ایمان نال بولے کوئی کالا تے نہیں بیٹھا ایتھوں باہروں کالا ہونا کوئی عیب والی گل نہیں باہروں کالا ہونا کوئی اندر دا کوئی کالا تے نہیں بیٹھا جے اندر دا کوئی کالا نہیں تو پھر ہاتھ چوک کے کہو رضی اللہ تعالی جنہیں ہاتھ نہ چکیا میں سمجھنا کہ دے کالے اندر کوئی تھوڑا وٹ کوئی فرق ہے ذرا کہو رضی اللہ تعالی ہاتھ چوک کے کہو رضی اللہ تعالی دلو بان حبدار نبی دیا یاران دا کہہ دو سبحان اللہ دلو بان حبدار نبی دیا یاران دا دلو بان حبدار نبی دیا یاران دا نہیں تا کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے آج بھی وقتی پلہ پاڑ سرداران دا دلو بان حبدار نبی دیا یاران دا کملی والے ایک دن تشریف فرمان ہے صحابہ اکرام دا مجمع لگیا کملی والے فرمان نے صحابہ میرے جتنے بھی صحابہ اکرام نے میرے تے احسانات کیتے نے نیکیاں اچھائیاں کیتے ہیں میں ہر ایک دن نیکی تے اچھائی دا بدلہ دے رہتا ہے ایک صدیق اکبر ایسے نے انہاں دے میرے تے احسانات تے اچھائیاں تے نیکیاں ایسیاں نے میں محمد کریم صدیق اکبر دی نیکیاں نہ بدلہ نہیں دے سکیا صدیق اکبر دی نیکیاں نہ بدلہ دے گا تے عرش والا خدا ہی دے گا تے کہن والے نے انہاں دی گل دا ترجمہ کیتا کملی والے دے اس فرمان عالی شان دا ذکر کیتا کملی والے فرماندے نے کہ جیسے دیکھن احسان میرے تے اج میں آپ لہائی بنا جیسے دیکھن احسان میرے تے اج میں آپ لہائی بنا ابو بکر دے کر دے مولا تیرے ذمہ پائی بنا جیسے دہن احسان میرے تے آج میں آپ لہائی بنا ابو بکر دے کر دے مولا تیرے ذمہ پائی بنا جس نے میرے نل توڑ نبھائی جس نے میرے نل توڑ نبھائی سہندہ نہیں ایک پل بھی جدائی حشر دے دن تک رہا سی جوڑ مداران دا دلو بان حبدار نبی دے یاران دا زندگی رہی تے پھر تفصیلی گفتگو کدے ہوئے گی الہ العالمین دی بارگاہ عالی اندر دعا ہے مولا کائنات جو اچھے جملے میری زبان چودہ ہوئی میرا کمال نہیں اللہ رب العزت دی شفقت مہربانی اور اللہ رب العزت دی عطا ہے اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اور جو کمی کوتاہی ہے وہ بندہ ناچیزی طرف اللہ تعالیٰ معاف فرمائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین آخر دعوانا ان الحمدللہ رب العالمین